میدان دا غازی آکے کہنا پنجاب پولیس والے تے علماء کو کٹیں دن جاتے ہیں 2 دفعہ دن پنجاب پولیس تو آیا تھا جڑے ویلے نبی دی ناموس دا مسئلہ آوے ایہے علماء کو سوٹے مرا اللہ اکبر کبیر خوب ہے ارمان تے جو لگے میں ساری سن دے جو نہیں ورنہ یہ اگوں میں نہ کہنا گولا ساکو لگن محمد دی ناموس دا مسئلہ ہے کرینہ کو نبی دی ناموس دا پتہ ہوندہ نبی دی ختم نبوت دی عظمت دا پتہ ہوندہ نبی دی ناموس دا احترام ہوندہ نبی دی ناموس دا درد ہوندہ رب دی قسم آنکھیں نا اسا اپنی نوکری جتی دی نوک پہ لکھتے ہیں ساکو ضرورت نہیں ساکو محمد دی ناموس دی ضرورت ہے مصطفیٰ دی عظمت دی ضرورت ہے اگر یہ بات ہے ساکو ایسی نوکری چاہیے محمد دی ناموس دے وفادار ہیں پھر خدا جانے رزق واسطے محمد مصطفیٰ جانے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ